کبوتر جناب کھلے چھڈے آ جی۔ ایس کبوتری نال دا بلی لے گئی سیگی تے ایہدے نال اسیں اک ہور نر لیاندا وا، اوہ تہانوں دکھاؤنا سی۔ آہ ویکھو، اللہ جانے، میں تے ابو لے کے آئے سی، ابو نوں بڑا پسند آیا سی جی، کالا لکا۔ ہن ایہہ نہیں پتہ ایہہ نر وا کہ مادی اے، ساڈی سمجھوں باہر ہیگا۔ السلام علیکم، کی حال اے سب ویراں دا؟ امید کردے آں خیر نال ہون گے۔ کہندے ہونے کتے ساڈا بھرا غائب ہی ہو گیا، کوئی ویڈیو شیڈیو نہیں بنا رہیا۔ تے ایسی کوئی گل نہیں سی، غائب نہیں سی ہوئے۔ تہانوں پتہ اللہ پاک نے رحمت کیتی سی، ٹھیک اے۔ کچھ گھر دے کماں چ، کوئی آ گیا مہمان، فیر اتوں محرم آ، 9-10 محرم آ گیا فیر۔ تے میں کہیا کیوں نہیں ایہہ دناں نوں امن شانتی نال گزارے جان تے ایہناں توں بعد جناب فیر ویڈیو the system جیہڑا اوہ آپاں جاری کراں گے، کیونکہ دنیاداری دے نال نال آخرت دی تیاری وی بندے نوں کرنی چاہیدی اے۔ تے دوستو، welcome back تہانوں اک دفعہ فیر تہاڈا ویر اپنے چینل پنجابی شوق ولاگ دے وچ، خاص کر کے دیس پردیس میرے جتھے جتھے ویر بیٹھے چڑھدے لہندے پنجاب ولوں، ساریاں نوں اک دفعہ فیر السلام علیکم۔ تے دوستو، اج دی چیز ولاگ دے وچ تہانوں دسنا کہ تسیں کہنا ویڈیو ارسلان بھائی کیوں نہیں پا رہیا، کی وجہ جے، ٹھیک اے۔ تے وجہ کچھ نہیں، تہانوں تھوڑی جیہی بیان کر دتی اے۔ باقی چلدے آں جناب، بڑا اوہ بچے ولایتی وی آئے، اک بلیک دی کل ویڈیو لائی تے اک ریڈ دی۔ ہن میرا دل وا کہ ریڈ بچہ میں رکھاں، تسیں کمنٹ کر کے دسو کہ رکھاں کہ نہ رکھاں، کیونکہ بلیک تے میں آلریڈی سیل تے لگا تا۔ آہ چوچے وی ساڈے دو رہ گئے، پچھلی ویڈیو چ میں تعریف کیتی سیگی۔ تے لو جی ماشاءاللہ کڈے کڈے ہو گئے، تے یقین کرو اودن ہی شام نوں ٹائم، اودن ہی شام نوں دو غائب ہو گئے۔ تے ہن میں نہیں گل، اینی گل بات کرنی اے نا، میں سویر نوں جاواں تے فیر غائب ہو جائے۔ دو پہلے غائب ہوئے آ تے اک بابا جی مرغی سمیت ہی غائب ہو گیا سی۔ تے سمجھ رہے آں کہ یار وی ساڈی ہن مرغی جیہڑی اے گئی، مرغی نوں وی گدڑ پے گیا۔ بہرحال اللہ دا کرم آ کہ رات پتہ نہیں کتھے رہی اے، باہر کتھے رہی اے، کتھے نہیں رہی، سانوں اس گل دا بالکل نہیں علم۔ بہرحال ایہہ کہ جدوں آئی اے سویرے تے بالکل صحیح سلامت ساڈی مرغی واپس آ گئی اے۔ تے توڑی دا پروگرام بن گیا جی سیل کرن دا۔ اللہ کرے، منڈے نال گل کیتی، اوہناں کول جانور جونور لیاؤنے آ، 2-4 دن دے اندر لے جاندے آ۔ تے فیر جناب آپاں جیہڑا اپنا منی زو بناؤنا وا، اوہ شروع کردے آں۔ تے آہ جیہڑی کندھ کلار آ نا، جیہڑی ساری کندھ آ خراب جیہی، ٹھیک آ، ایہہ میری بابے نال گل ہو گئی آ۔ تہانوں جس طرح کئیاں دوستاں نوں پتہ ہونا، کئیاں نہیں پتہ ہونا، میں تہانوں دسدا جاواں کہ جگہ ساڈی اپنی نہیں ہیگی، جگہ ساڈی رینٹ دی آ۔ رینٹ دی جگہ تے آپاں اینے پیسے لائی جاندے آں۔ کوئی نہیں، میں کہیا اللہ توفیق دؤگا، لے کے اٹھاں گے ایتھوں۔ اچھا جی، ایہہ ہن دیوار بناؤنی آ ایس سائیڈ تے، فیر دا تھوڑے جیہے birds the set up بناؤنا ہیگا وا۔ تے باقی ساڈا اندر جیہڑا سسٹم بنان دا جیہڑا طریقہ کار ساڈا ہلے ذہن اسیں بنایا وا۔ ابو کہندے اپر کبوتر رکھ لئیے، نیچے خرگوش رکھ لئیے۔ اوہ میں کہیا پہلے توڑی کڈھیے نا ایتھوں، فیر جالی جولی لائیے ساریاں، ایتھے گرلاں گرلاں شلاں بنوائیے ساریاں، تے فیر آہستہ آہستہ اوہ دیکھدے آں کی کرنا ہن۔ اس توں پہلے جناب عالی میں تہانوں دسدا جاواں، جیہڑے تسیں پچھلے ولاگ دے وچ آنڈے ویکھے سیگے، اوہ آنڈے نہیں، ہن ماشاءاللہ بچیاں چ کنورٹ ہو گئے۔ آہ ویکھو جی، اوہدا نال دا نر بلی کھا گئی سی، پتہ نہیں ہن کتی کھا گئی سیگی۔ اوہدا اک بچہ آہ چھڑا اوہدے نال لگ گیا۔ اوہناں دا وی اک بچہ تے ایہناں دے وی دو بچے آ، ٹھیک اے۔ ماشاءاللہ اوہ سارے بچے جیہڑے آ کنورٹ ہو گئے آ۔ تے ہن سارے کبوتر ایس ٹائم کھلے چھڈے ہوئے آ باہر۔ ایہہ اوہ بچے آ جیہڑے گھروں لیاندے سیگے چھوٹے چھوٹے، اوہ ہن پورے کبوتر بن گئے آ۔ تے ساڈی تھوڑی دل لگی کبوتراں نال ودھدی جا رہی آ۔ تے تسیں دسو سانوں کیہڑی نسل دے کبوتر رکھنے چاہیدے آ کہ جیہڑے سوہنے وی لگن، جیہڑے ساڈے کول ودھ جان، ایکسٹرا ہو جان، اسیں جے کہیے ایہناں نوں سیل کرنا چاہیے تے کل کلار سانوں مشکل نہ ہووے۔ اڈنے والے کبوتر رکھیے، فینسی رکھیے، کیہڑے رکھیے، ایہہ تسیں کمنٹ سیکشن دسنا تھلے۔ اک فیمیل اوہ بیٹھی ہوئی اے نا، تسیں کہندے ہونے ایہہ کیہڑی اے، ایہہ میں تہانوں ایہدے بارے وی دسدا ذرا۔ ہولی ہولی حوصلہ رکھو۔ اس توں پہلے تاں جناب کسے ویر نے جے آہ لینا ہووے تے ایہن توں لے کے تے میری ایہن توں جان چھڈاؤ بھائی۔ ایہہ بڑا بسنتا جے، دل کردا تے میرے نال محبتاں پاؤندا، دل کردا میں نواؤن لگدا تے میرے نال لڑن لگ پیندا۔ اے پتر، پتر ہے بڑا تیز اے۔ ویکھو اوہی جیہدے کڈے کن خراب سی تے ہن ویکھو ایہدے کن کڈے عین تیر وانگوں سدھے ہو گئے۔ موتی اوئے، ٹھیک اے۔ ایہہ جے کسے میرے دوست نے لینا ہووے تے میرے نال رابطہ کر لوے، اوہنوں کوڈیاں دے بھا ای آپاں چکا دینا۔ ایویں میں تاں اینے دن ہو گئے ایہنوں سانبھیا سونبھیا کیتا سارا کچھ۔ اوہ جیہدا ہیگا اوہ لے کے نہیں جا رہیا بھائی، تے ایہہ ایہدا اج کوئی سوترا نہیں لگا۔ اج 2 تریک، اج دا اک بندے دا وعدہ سیگا، کشمیر والی سائیڈ دا بندہ آ کوٹلی دا، اوہنے لے لیا، ٹھیک اے، نہیں لیا تے فیر جے تہاڈے کسے نے لینا ہووے تے میرے نال رابطہ کر لوے۔ ایہنوں جے کوئی نہیں جاندا تے فیر مینوں دسو کیہڑا ایہنوں نہیں جاندا۔ ایہہ تاں اپنی بجلی آ، ماشاءاللہ ویکھو کڈی سوہنی، اللہ نظر توں بچاوے، تیار ہو رہی آ۔ ایہہ ویکھو، ہن ایہہ وی دسیو ایہنوں کراس کرا لئیے کہ رہن دئیے؟ آئی تاں نہیں ہلے ہیٹ تے ویسے۔ اچھا وی دوستو، ایہہ دسو کہ بجلی نوں تے بجلی دی بھین جیہڑی سٹیلا 2 آ، ایہناں نوں کراس کرایا جاوے کہ نہ؟ آئیاں ہیٹ تے نہیں ہلے، میرا دل نہیں مندا۔ میں کہندا تھوڑی گروتھ کرن ہلے ہور، تے اک سردیاں کڈھ لئیے، سردیاں کڈھن توں بعد جدوں ہیٹ تے آؤن گیاں نا، فیر ایہہ کراواں گے کراس۔ بہرحال ایہناں نے اک مہینہ ڈیڑھ دو چ آ جانا وا۔ بہرحال میرا ارادہ بن نہیں رہیا ایہنوں کراس کراؤن چ۔ میں کہندا ہلے ایہنوں چھڈ دئیے۔ تے کوکو وی اوہ کیج دے اندر بیٹھی ہوئی اے جی۔ ایہہ تہاڈے واسطے سرپرائز آ، ایہہ تہانوں نیکسٹ ویڈیو دسنا وا۔ بہتا لاگے جا کے میں تاں نہیں دکھاؤنا۔ آہ چیتے والے کیج دے وچ شفٹ کیتی ہوئی اے۔ لو جی سجنو، بیلیو تے مترو، بیوٹیفل گلٹیر ڈاگ فیمیل۔ ہاں جی، تسیں کہندے ہونے کہ ایہہ کیہڑی اے؟ ایہہ اوہی اے جناب جیہڑی پچھلے دیہاڑے منڈا اک اپنا سبسکرائبر جیہڑا سی اسد، اوہ لے کے گیا سی۔ بالکل جناب عالی اوہی فیمیل آ۔ تے اوہ مکان چینج کرن لگے آ جی، تے آئے کل میرے کول چھڈ گئے 1 اگست والے دن۔ اوہ لگے اپنا مکان چینج کرن۔ اوہنے کہیا، ارسلان بھائی، اسیں مکان چینج کرن لگے آں، ایہدا کی کریے؟ تہانوں واپس کر دئیے؟ میں کہیا جی بہتر تاں ایہی گل بندی اے۔ تہاڈی بڑی اچھی گل آ کہ تسیں ایہہ نہیں کیتا کہ اسیں کسے رشتے دار نوں دے دتی یا فلانے دے دتی، جیہدی چیز سی اوہنوں واپس کر دتی۔ بہت اچھی گل آ جناب، سلیوٹ آ تہانوں ایہو جیہے بندیاں نوں۔ ایہو جیہے بندے ہون تے ارسلان دا کداں دل نہیں کردا اوہناں نوں شوق کراؤن نوں، کداں دل نہیں کردا کہ اوہناں نوں جانور اپنے پلیوں لے کے دوے، دل کردا۔ مگر کئی ایسے بندے وی ہوندے آ یار، کھل کے نس گئی یار، بیمار ہو گئی، مر گئی، اوہ ویڈیو نہیں بنا سکے، سو مس ہیپ گلاں بڑا ETC ہو جاندا ہوندا۔ انج دے شکاریاں شوقیناں توں بچنا چاہیدا ہیگا۔ شوق کرو، تن کے کرو، اک دوسرے نوں کراؤ، چس تے مزہ آؤندا فیر ای آ۔ تے ایہہ ویکھو جی، بالکل اوہی فیمیل آ، ٹھیک اے۔ ایہہ ہن بنھی اے میں باہر مٹی دے اتے، لے رہی اے نظارے۔ لو۔ ایہہ کوکو دی بڑی ویری اے۔ اٹھ، بیمار آ توں؟ اچھا، اچھا، مستیاں، ہائے ہائے ہائے، مستیاں، مستیاں، کہندی لاڈیاں کر لاڈیاں۔ ٹھیک اے جی، ایہہ میں ہن سیل تے لا تی، ایہدی میں ویڈیو بنا لئی آ۔ اوہ میرا دوسرا جیہڑا چینل پنجابی شوق، اوہ میرا ای اے۔ بہت سارے دوست کمنٹ کردے کہ ایہہ چینل فیک اے۔ نہیں میرا ویر، فیک نہیں ہیگا۔ جیہڑا میرا ریئل پنجابی شوق چینل سیگا، اولڈ چینل، جتھے میرے 35، 36 ہزار سبسکرائبر سیگے، اوہ ڈی مونیٹائز ہو گیا سی۔ اوتھے جیہڑیاں ایڈ آؤندے نا، ایس ویڈیو چ مشہوری آؤندی آ، ایہہ مشہوریاں آؤنیاں بند ہو گئیاں سیگیاں۔ اوہدے اپر ویو نہیں سی آؤندے ہیگے، اس کر کے میں فیر اوہنوں ہلی ولی کرا کے ڈیلیٹ تے نہیں کیتا، کیونکہ پرانیاں ویڈیو تے ہلے وی ویو آؤندے آ، تے ڈیلیٹ نہیں کیتا۔ میرا لیکن نواں چینل سٹارٹ کیتا، اینی محبت، پنجاں چھیاں ویڈیو دے وچ 500-600 سبسکرائبر۔ امید آ کہ اج دی ویڈیو دے وچ جناب عالی اوہ جیہڑا توں رہندا نا 600-500، تسیں اوہ وی پورا کر دیو گے۔ لنک نیچے ڈسکرپشن تہانوں مل جائے گا۔ پہلا کمنٹ جا کے ویکھو گے، تھلے دا پن کیتا ہونا، اوس چینل the link ہونا، ٹھک کر کے اوہنوں کھولو، سبسکرائب کر کے بیل آئیکن اوتھے وی پریس کرو۔ جیہڑا جانور سیل والا ہوئے گا نا، اوہ تہاڈے تک پہنچے گی ویڈیو، کیونکہ میں ویڈیو زیادہ ٹک ٹاک تے لاؤنا، اوتھے ویو ماشاءاللہ بہت پیندا، اوہ جلدی جانور سیل ہو جاندا۔ تے فیر میرے جیہڑے یوٹیوب دے سبسکرائبر آ، ایہہ رہ جاندے آ کہ یار تسیں سانوں دسیا نہیں جانور کیہڑا سیل کرنا تے کیہڑا نہیں کرنا۔ تے اس کر کے ایہنوں جا کے سبسکرائب کرو، ایہنوں جا کے بیل آئیکن نوں پریس کرو، سوہنا جیہا اوتھے جا کے کمنٹس کرو۔ اور پنج کہ چھ ویڈیو لائیاں، میں تاں غور ای نہیں کیتا جناب، 1000 واچنگ آورز ہونے والا تقریباً اپنا، تے 500 پلس میرے خیال سبسکرائبر ہو گیا۔ جیہڑا کوئی 450 رہندا، کوئی اوکھا نہیں ہیگا یار، تسیں کر دینا۔ مینوں پتا اج دی ویڈیو چ انشاءاللہ تہانوں کرنا چاہیدا وا، بلکہ جیندا 1000واں سبسکرائبر ہوئے گا، اوہنوں وی گفٹ داں گے۔ جیہڑا 999 توں بعد 1000 والا گفٹ مارے گا نا سبسکرائبر، سکرین شاٹ لے کے مینوں سینڈ کر دیو پرسنل دے وچ، نمبر میرا واٹس ایپ تہانوں اوسے چینل تے مل جائے گا۔ لو، ایہہ وی سہولت ہو گئی، اوس چینل تہانوں میرا واٹس ایپ نمبر وی مل جائے گا۔ 1000 سبسکرائبر تے مارو، اوتھے تہانوں فیر گفٹ داں گا جناب، انشاءاللہ تعالیٰ، جیہڑا 1000واں سبسکرائبر کرے گا، اوہدے واسطے سپیشلی۔ ایہہ جی میری اوہ شہزادی اے جیہنے آپاں نوں بھاگ لائے سارے، ٹھیک اے، جیہدی بدولت ارسلان نے اینا شوق شروع کیتا تے اینا شوق ودھایا۔ بیٹھی اے، آرام کر رہی اے ماشاءاللہ۔ ویکھو، اگے نوں کافی صحت ایہدی بہتر آ، پر اللہ ایہدے اکھاں دے اتے الرجی تے ایہہ جیہڑی ہلکی ہلکی جسم تے الرجی اے نا، ایہہ ایہدی نہیں ختم ہو رہی اے۔ میں ڈاکٹر صاحب نال ڈسکس کیتا سیگا، اوہناں نے اک ٹیوب دسی اے، مگر اوہ شارٹ، اوہ ملی نہیں ہلے۔ او تیری، او کاں ساڈیاں روٹیاں چک کے لے گیا جی۔ اوئے، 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 او گیا، او گیا، او چٹے پر والا کاں۔ تہانوں میں کہندا نا، ساڈے چٹے پر والا کاں آؤندا ہوندا۔ آہ ویکھو، ہن تے کچھ ایہدے پر جھڑ گئے، پوچھ لاگے وی چٹا آ، تے ایدھر وی ایہدا چٹا پر آ۔ ویکھو، نظر آ رہیا جی؟ آہ اڈ گیا جی۔ ایہہ ساڈے ایتھے بھئی گجھیا ہویا اگلا، ایہہ ساڈے کول رہندا ایتھے۔ ایہدے وچ نا روٹیاں پئیاں سیگیاں تے اوہ لگا سی آ کے چک کے کھان۔ جس طرح کہ میں تہانوں دسدا ہوندا ویڈیو دے وچ پہلے وی کہ ساڈے کول ایتھے چٹا پر والا کاں آؤندا جیہڑا تہانوں دکھایا وا۔ ایہنے ہن تاں کچھ جھاڑ لئے آ۔ ایہدا اک پر چٹا سیگا تے اک سائیڈ توں، تے تھوڑے جیہے پوچھ دے وچ وال ایہدے چٹے سیگے، بالکل سفید سیگے۔ تے ہن تاں کافی جھڑ گیا وا۔ جدوں میں کوشش کردا ایہدی ویڈیو بناؤن دی، ایہہ شدائی جیہا اودوں ای اڈ جاندا۔ پر اج میرے ہتھ آ گیا اے تے کبوتر وی اڈ کے اتے چلا گیا ساڈا۔ ایہہ دو بچے نیں جناب، ٹھیک اے۔ آہ بلیک جیہڑا سیل تے لایا وا تے ایہہ ریڈ جیہڑا کل لیا وا۔ تہانوں ایتھے ہن صحیح نظر نہیں آ رہیا نا، کیونکہ ایہہ تنگ کردے آ، باہر آ کے بڑیاں مستیاں ماردے آ۔ ویسے تہانوں میں لال دا شوق دا اتے چھڈ کے کراؤنا ہنے۔ ایہدی جیہڑی ماں وا نا، اوہ راکی دی بھین لگدی پیو ولوں، سیم بلڈ لائن دے وچوں آ، یعنی راکی دا تے اوہدا پیو دوواں دا اکو ای سیگا۔ تے فیر میرا دل آ کہ ایہہ بچہ ریڈ جیہڑا میں پال لواں۔ تسیں دسو کی کہندے او ایہدے متعلق ذرا۔ اوہ ویکھو، اتے چھڈیا ہویا نا، اوہ نس رہیا اتے، تے تھلے کالے نوں وخت پیا ہویا۔ باپ دوواں دا سیم آ، ایہدی ماں ہور، ایہدی ماں بلیک آ، اوہدی ماں ریڈ آ۔ یعنی ماں ولوں فرق آ، پیو ولوں دوویں اکو دے نیں بچے۔ خوبصورت نسلی چیز آ۔ دسو ہن کی کہندے او؟ لو جی، ہن ایہنوں میں ذرا باہر لے کے آیا۔ میں کہیا نس بھج لوے، تھوڑا جیہا مستی مُستی مار لوے۔ تے فیر ایہنوں لے کے جانا واپس۔ تھوڑا جیہا انجوائے کر لیو۔ ایتھے کن کُن کھڑے کر گیا۔ چل چل چل، بس۔ اے کمانڈو، آ جا، آ جا، آ جا، آ جا۔ کمانڈو، اوہ دوڑ گیا، اوہ دوڑ گیا واپس۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ Good boy, good boy. Good boy, good boy, آ گیا، آ گیا۔ Good boy. ٹھیک اے دوستو، میں تھوڑا جیہا ایہنوں کھلا کھلو لواں، ٹھیک اے۔ تے نیکسٹ ولاگ لازمی ویکھیو، اوہدے وچ تہانوں ساری کوکو دی ڈیٹیل جیہڑی ملے گی۔ تے میں جناب ایہنوں جھٹ کھڈا لواں، نس بھج لوے ایتھے، تے فیر جانا وا، کوئی سامان سمون وی لینا، گھر دا وی سدا آ گیا۔ تے انشاءاللہ تعالیٰ ہن ڈیلی روٹین دے نال ولاگ تہانوں ملیا کرن گے۔ اور مینوں انتظار سی کہ بس محرم شریف نکل گئے نیں تے ہن میں باہر نکلیا کراں گا، باہر تہانوں لوکاں دا، دوستاں دا شوق وی دکھاواں گا۔ تے انشاءاللہ فیر آہ توڑی چھکا لئیے، فیر آہستہ آہستہ اپنا وی منی زو بناؤندے آں۔ برڈز وغیرہ، ریبٹس وغیرہ، ہر چیزاں جیہڑیاں آہستہ آہستہ نال تھوڑا تھوڑا اوہناں دا وی شوق کراں گے۔ اور اللہ پاک کرم کرے تہاڈے تے ساڈے تے وی، دوواں تے وی، ٹھیک اے۔ ساڈے ویکھن والے جیہڑے ویر بھرا نیں، دعاواں چ یاد رکھیا کرو۔ نواں چینل سبسکرائب کر کے بیل آئیکن اوتھے وی پریس کر لیو۔ تے ملدے آں اک نویں ولاگ دے نال۔ اپنے ویر ارسلان نوں اجازت دیو، دعاواں چ یاد رکھیو فیر۔ اللہ حافظ۔